آواز آندا مینو چادر دیو میں تواڈے نبی دی دھیا جڑی آدھی آئی چادر دیو میں وڈی پردہ دار جڑی آدھی آئی چادر دیو میں غازی دی بھیڑا الہی بی بی دے صدقے ساڑیاں ماواں بہناں دے پردے محفوظ فرما الہی جتنے مومنین مومنات بیمار ہیں امام سجاد دی بیماری دا واسطہ جس ٹائم جناب عباس دا سر قبول نہ کریں دے پہ سانگ دیتے ایک ظالم آیا امام سجاد دی کانڈ تے ظلم کرنا شروع کیتا ہے آواز آندے سجاد چاچے کول پوچھ دے تو سانگ قبول کیوں نہیں کریندا سید سجاد گئن حقل مار کے آدن چاچا غازی میں ڈاڈا بیمارا آواز آندے تو سان قبول کیوں نہیں کرندا آواز آندے میں کیوں سان قبول کراں جس ٹائم میں اکھاں کھولیندا مول زینب دے وال نظر آن آؤ سارے رل کے آکھیے مولا او ویلے کین گیا ہمیں جلے 5 لاکھ بدماش دا مجمع جیڑی آدھی آئی چادر دیا میں غازی دی بھیڑا آواز آندے چادر دیا میں وڈی پردہ دارا الہی جتنے مومنین مومنات بیمار ہیں شفاء کلی عطا فرما حاضرین جتنے مریض ہیں انہوں نے شفاء عطا فرما چاچے بشیر حسین نے شفاء عطا فرما مظفر بٹی صاحب نے شفاء عطا فرما میری والدہ محترمہ مریض ہیں انہوں نے شفاء عطا فرما الہی جتنے مومنین مومنات نے میرا اللہ افطاریت حصہ کی دہائی جنہ جنہ مسجد نال تعاون کیتا ہے جہون تعاون کیتا ہے یا امام بارگاہ نال تعاون کریں دن میرا اللہ انہاں دی زندگی دراز فرما انہاں دی پریشانیاں تکلیفاں مصیبتاں دور فرما الہی انہوں نے واجبات ادا کرنے دی توفیق عنایت فرما انہوں نے گھرانے تے 1000 رحمتاں دا نزول فرما شر شیطان شر انسان شر حیوان تو محفوظ فرما الہی جتنے مومنین مومنات بے اولاد بی بی رباب دی خالی جھولی دے صدقے اولاد عطا فرما بالخصوص مظہر بھائی نو حیاتی والا بیٹا عطا فرما علیم بھائی نو حیاتی والا بیٹا عطا فرما سعید بھائی نو میرا اللہ حیاتی والا بیٹا عطا فرما محمد رضا صاحب نو حیاتی والا بیٹا عطا فرما اور بھی جتنے بے اولاد بیٹھے انہوں نے اولاد عطا فرما پیر فضل شاہ صاحب دی توفیقات دی اضافہ فرما انہوں نے بچوں دی زندگی دراز فرما الہی کامیابی عطا فرما الہی پیر فضل شاہ صاحب دے مرومین دے درجات بلند فرما شفاعت محمد و آل محمد نصیب فرما الہی ساڑے گناہ معاف فرما سانو زیادہ تو زیادہ عبادت کرنے دی توفیق عنایت فرما الہی جتنے مومنین مومنات بیمار ہیں مستری اقبال صاحب نے میرا اللہ دی توفیقات اضافہ فرما اس مسجد واسطے نے ایک کلین آ دیتی ہے مولا دی قبول فرما آل محمد صدقے جتنے مومنین مومنات ساڑے ذمہ دعائیں لائیں تیری ذات بہتر جاندی قبول فرما الہی پر فتن دور پر اشوب زمانہ ہے امام زمانہ علیہ السلام دا جل ظہور فرما سانو مولا دی زیارت مشرف فرما ربنا تقبل دعا انکا انت السمیع العلیم رب صلی علی محمد و آل محمد صلوات